چنگی نہ لگے انہوں ماری نہ انہوں میرے گھر چھڑ جاویں تے میں تیرا شکریہ ادا کراں گا تیرا سان سمجھاں گا اے ناتھان میں کدی تیاں نو ماریا نہیں تیاں رہانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں ایتھے چن منور صورتاں دیندے خبری پا ایتھے رنیاں ہون سہاگنا ہجے منو نیلتھا چاہ ایتھے کانے بنن والیاں مارن رو رو ٹاہ آدھی اللہ والیاں چھیتیاں نہیں تو خامد ہو کے کہہ دیتا ہے جے ستویں تی جمی میں طلاق دے دینی ہے اللہ اکبر اللہ ہونے دے منہ دیتے آنسو نے مسلح ڈالے آئے اللہ اکبر یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ سونیاں تو آپ ہی کے آسینہ آجا مانگ لے جو کچھ چانی ہے تیرا رب ہاں کیوں شرمانی ہے بوئے غیران دے کیوں جانی ہے میرے ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں خالی ہاتھیاں میں جولی بر دیواں تین مال اولاد میں زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ در دور نہیں تسی منگے در دورے کار اجڑدا ہوئے عرشاں والے آج پڑھتیاں دیئے ہاں ہاں تیرا وعدہ ہے بڑے وڈے جملے نے اللہ تیریاں مرضیاں نے تیریاں شانہ نے اے بی بی نے کنڈی عرش والے دی کھڑکا دیتی ہے آندھی سونیاں ربا میرا کار اجڑن والا ہے دلان تے قبضے تیرے نہیں اولاد تے قبضے تیرے نہیں شفا دین والا اللہ نبے دین والا اللہ حفاظت کرنے والا اللہ شرک تو بچ جانا ہاں ہاں توحید دے نغمے گایا کرنا او دی چھاتیں او دی نیلی چھات لے او دے نغمے گایا کرنا انہوں کیا کرنا بے نیاز ربا تو میری آوام کی مشکل آسان کر دے اب ایک بی بی چکی پئی ہے نہ پیکے فون کیتا ہے نہ سانڈو نو نہ رشتہ دارانو نہ درانیاں جٹھانیاں نو نہ محلے چے اپنے خامد نو ذلیل کیتا ہے انہیں کنڈیوں دی کھڑکائی جتو خیر نبیاں نو پہن دیئے انہیں کنڈیوں دی کھڑکائی جتو خیر ولیاں نو پہن دیئے انہیں کنڈیوں دی کھڑکائی جتو خیر رسولہ نو پہن دیئے انہیں کنڈیوں دی کھڑکائی جتو خیر ہر بندے نو پہن دیئے جتو بابا جی ابراہیم نو خیر پئی رب حبلی من الصالحین بابا جی ابراہیم نو خیر پئی جتو نبی زکریہ نو خیر پئی رب لا تذرنی فردم انت خیر الوارثین جتو نبی زکریہ نو خیر پئی اللہ اکبر اللہ فبشرناہ بغلام حلیم اللہ پاک کتے قرآن اندر فرماندے نے اللہ سیدم و حسورم و نبیم من الصالحین اللہ پاک دا قرآن اندائے جتو جناب یایا نبی نو خیر پئیاں جتو زکریہ نبی نو خیرہ پئیاں اے بی بی نے کنڈیوں دی کھڑکائی جڑا نبی اللہ پکارو وینا پکار سندائے جتو مائی خولا نو خیر پئی قد سمی اللہ قول اللہ تی خود نبی نے فرمایا اللہ نے سن لی اس بی بی دی جنہیں زمین تے پکاریا ہوئے ویرا جنابیاں بڑیاں وڈیاں گلانے قرآن اندائے سبحان کا آدھا بہتان عظیم ایک
کنوں خیر پئی ہے جڑی بی بی نے کہا اللہ اکبر اللہ میرا تے پھر یہی حال ہے جویں نبی یعقوب نے کہا سی انما اشکو بسی و حزنی الی اللہ سیدہ عائشہ صدیقہ اپنے رب دی کنڈی کھڑکا دیتی عرشاں والیاں میریاں صفائیاں تے ہن تو ہی دینیاں نے جویں حضرت ابو بکر صدیق آندے نے میری گواہی تے ہن رب رحمان ہی دے سکدا ہے نا ایک یہودی سی ایک میں سا تھپڑ ماریا ہے اللہ وحدہ لا شریک دی عزت واسطے ہاں ہاں بڑا وڈا جملہ ہے بڑے قیمتی لفظ نے سنیے ذرا دھیان دے نال ہاں بی بی نے کنڈی کھڑکائی ہے جتوں نبیاں نو خیر پئی ہے جتوں ولیاں نو خیر پئی ہے جتوں نبی سن لو نبیاں نو خیر پئی جتوں شعیب نبی نو خیر پئی ہائے بڑے وڈے جملے نے جتوں نبی موسیٰ نو رب انی نظرت لک ما فی بطنی محررن جتوں ولیاں نو خیر پئی ولیاں دیاں بیویاں نو خیر پئی سیدہ حنا دیے عرشاں والیاں جے نہ چڑیاں کاواں نو پتر دے سکدا ہے مینوں وی پوتتی دے سکدا میں کیا منظر ہے نا اویکھنا بڑے وڈے جملے نے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے میریاں پہنا بھی دھیان نہ سن جدو خیر پیندی ہے کیویں پیندی ہے اللہ اکبر رب ابن لی اندہ کا بیتن فی الجنہ رب انی اللہ اکبر اللہ لما انزلتا الیہ من خیر فقیر منظر قرآن آندہ ہے اے بنا دی نبی موسیٰ علیہ السلام اللہ روٹی چاہی دیئے کنڈی عرش والے دی کھڑکائی ہے اے در فرمایا چکھائے قلنا یا نار کونی بردم و سلام علی ابراہیم فوراً اللہ پاک نے خیر دے دروازے کھول دیتے نہیں ذرا سنیے دھیان نال آج دی تقریر پلے بن کے جانی ہے میں کیسا نقشہ بنا رہا ہے جدوں آسمان والے نہ خیر مل کال مل جاوے جدوں دے نہ لین سدھی ہو جاوے آہاو نبی زکریا جا چکے نے کالا یا مریم انا لک ہادا نی مریم بے موسمہ پھل کتوں آیا ہے بی بی آندی ہے کالا تو ہوا من عند اللہ مینوں میرے اللہ نے دیتا ہے نا کیسا منظر ہوئے گا اے بی بی نے چھیتیاں دی پانڈ چکی ہوئی ہے تے پیٹ وچ بچہ ہے اور لوگوں کوئی لکھاں چمیخ نہیں مار سکتا تبارک الذی بیدیہ الملک وہو علی کل شیء قدیر آج میں تیرے سامنے قرآن دیاں جڑیاں لاواں قرآن آندہ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ اللہ جو چاہے کر سکتا ہے کدی گڈی نہ کالی ٹاکی نہ بننی کدی بازو نہ کڑا نہ پائیں کدی زمین تے کسے نو ہاتھ نہ وکھائیں 40 دن نماز نہیں ہونی اگر ارادہ تم دکھایا ایمان چلا جائے گا ایمان دی تجدید کرنی پوے گی حضرات دلان دے بیت اللہ جاندہ ہے نا آج جننے دوست احباب آئے نے اپنا ایمان بنا لو لوگو دنیا چلا تشرک باللہ اللہ نہ شرک نہ کرے آجے وَإِن قُتِلْتَ اَوْ حُرِّقْتَ فرمایا میرے معاذ بن جبل خواہ تیرا قیمہ کر دیتا جائے خواہ تینو چلا دیتا جائے لا تشرک باللہ اللہ نہ شرک نہ کری حضرت معاذ بن جبل اپنے علاقے چوں واپس آئے اتھوں دے رسم و رواج چرنگے گئے میرا سنوا لائے حضرت نوان کے تزیمی جلسہ جی سجدہ کیتا میرے نبی نے معاذ نو چھڑکیا بھی نہیں ماریا بھی نہیں صرف پیار نہ منع کیتا معاذ تزیمی سجدہ میری شریعت وچ جائز اس لیے تمام علماء اور تمام عوام نے کہاں گا علماء کو غلطی ہوئے
انہوں بھی پیار نہ سمجھانا ہے وہ دی بزتی نہیں انہوں مذہب جو کڑنا نہیں انہوں جناب جی اے نہیں دل برداشتہ کرنا کہ اے دنوں مر جاوے راتوں رات مر جائے حضرات جملہ سننے والا ہے اپنے ایمان بناؤ نبیاں دے سردار نے کیسی مثال قائم کی تھی اینے میرے مسلمان برا بیٹھے جے ایک صحابی نے نبی قتل کر دیتا ہوں میرے نبی نے پوچھے انہوں کیوں مارے ہیں ماں حاضر ہی یہ کیا ہیں اندھا سونیا منافق ہے آپ فرماندے نہیں تینوں کمیں پتہ لگ گیا منافق میرے سامنے نے کلمہ پڑے آئے حضرات کسے دیاں بیماریاں دا مذاق نہیں ڈائی دا دشمن مرے تے خوشی نہ کریے سجنہ بھی ٹر جانا اے دیرہ معاملے اللہ دینے نفع دے وے او دے اختیار اندر ہے نقصان دے وے او دے اختیار اندر ہے خوشی دے وے او دے اختیار اندر ہے ہاتھ کھڑے کر کے بولو نفع دین والا کون ہے اللہ نقصان دین والا اللہ ہے ہاں ہاں جتنے دوست احباب آئے ایک دوجے دی عزت دشمن نہ بنیا کرو ایمان دی کوشش کریا کرو کہ آخری سانس تک بندہ راہ ہدایت تے آ جائے آخری سانس تک بندہ جنت دا قدار بن جائے کلمہ پڑھ کے مسلمان بن جائے نبیان دا دین سننے والا ہے اللہ دا قرآن آندہ ہے سنیے ذرا تیان دینا بڑے قیمتی جملے نے واللہ غالب علی امرہ ولیکن اکثر الناس لا یعلمون ہر امر تے اللہ دا امر غالب ہوندہ ہے ہاں ہاں سنیے ذرا دھیان نال آج دی تقریر پلے بن لاؤ میریاں پینا بھی سن میرے ویر بھی سن اے بی بی بڑی دکھی ہے دکھی بندے دی گل ستے اسمان چیر کے لنگ جاندی ہے تے جڈا دھیان نہ کریے انہی خیر بہتی پہندی ہے اے بی بی بڑی نیک ہے انہیں سجدہ کہتا مسلح ڈالے آؤ اللہ اکبر اللہ انہیں جناب مسلح ڈالے آئے آندھی عرشہ مالے منو دنیا چے پتر دے دینا آسمان تو آواز آئی جے پت دے کے تینو وسایا منو بے نیاز کنے کہنا ہے اسا دینی بھی تیئے تے وسونا بھی یہ دینا لے کیسا ایسا منظر ہوئے گا نا اللہ اکبر اللہ میں بملا کمانگا بڑے جملے ایمان والے مسلمان بھائیو امام الانبیاء حسنین دینا نہ جانو ماننے والو نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے ہو یہ بندہ ستا ہے سویرے اٹھے ہیں اپنی بیوی نو کہہ رہے ہیں کرما والی منو معاف کر دے معاف کر دے معاف کر دے کہیں دی رات ہوانو تلوارا پیا ماردا دی رات بھی دی تینو ہو کی گیا ہے پیدا کرما والی ہے راتی منو خواب آیا ہے میں ویکھدا کی پیا میں اللہ نے ممتاز الیوم ایوہ المجرمون حشر دا ترازو لا دیتاوے قرآمت دا دینے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسکالہا وقال الانسان مالہا الکاریت ملکاریاں وما دراک ملکاریاں یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش اے میری کرما والی ہے قیامت قائم ہوگی منو انج لگا جی میں قیامت قائم ہوگی ہے اقیم الوزن بالقسط ولا تخسر المیزان حشر دا ترازو لگ گیا ہے اللہ پاک نے میرے مالنا میں توڑے میرا چلان جہنم مل ہو گیا ہے ہاں ہاں میں نے فرشتے لے کے جا رہے نہیں پہلا دروازہ جہنم دا آیا ہے میری جناب جی ایک بیٹی اکے کھڑی ہے آدھی ہے میں اپنے بابے نو جہنم جو نہیں جان دینا عرشاں والے تیرے نبی نے فرمایا ہے بیٹیاں ڈھال ہویا کر دیاں نے بیٹیاں جہنم نہیں جان دین گیاں اپنے بابے دی انگلی پکڑ لین گیاں کائنات دے سردار نبی نے فرمایا جنہیں 2 بیٹیاں پالیاں جنہیں 3 بیٹیاں پالیاں انہوں نے بھی آیا تربیت چنگی کی تھی دین پڑھایا پھر انہوں نے ڈولے پایا میں محمد جنت دا ٹکٹ دینا ہے بیٹیاں تیریاں نے جنت دیاں ٹکٹاں لب دیاں پہیاں نے ہاں بیٹیاں نو بوجھ نہ سمجھیا کر بڑے وڈے جملے نے جے بیٹیاں بوجھ ہوندیاں نا آویخ نا اللہ تقدیر بدل دیندا نبیاں نو نہ دیندا اولاد دنیا تے اللہ
अल्लाह निजाम होर चलांदा पर बेटियां दे के अल्लाह वारस देता है बेटियां दे के अल्लाह निजाम चलांदा है बेटियां दे के अल्लाह रिश्तेदारियां बनवाउंदा है बेटियां दे के ये जमीन सजाउंदा है बेटियां दे के घर दी रौनक देंदा है खेडण वाले गडीरियां नाल रेड़न वाले बच्चे देंदा है वाकरां च बहन वाले बच्चे देंदा है अगर बेटियां ना आन तेरा निजाम किवें चले तेरी नस्ल किवें वधे तेरे वारस किवें पैदा होण अज किन्ने दोस्त आए ने 202 विच ए बीबी ने वेखिया ना आंदा कर्मा वालीए दूसरे दरवाजे ते पहुंचया ना मैं वेखदा की पिया मेरी दूसरी बेटी सामने आ गई फिर मैनू फरिश्ते तीसरे दरवाजे ते लेके गए मेरी बेटी ने हाथ कर लिया मैं अपने बाबा नू जहन्नम में नहीं जान देना कहंदे चौथे दरवाजे ते लेके गए फिर बेटी खड़ी है पंजवें दरवाजे ते लेके गए फिर बेटी खड़ी है छेवें दरवाजे ते लेके गए फिर बेटी खड़ी है सतवां दरवाजा खाली मैनू फरिश्तियां ने धक्का मारिया मैं मुंह दे बल जहन्नम च गिर पिया मेरी अख खुल गई हाथ जोड़ना वे मैनू माफ कर देना ते झोली चुक के दुआ कर अल्लाह सतवीं भी थी दे किवें सत आसमान खलारे ने किवें जगमग कर दे तारे ने सूरज दे लश्कारे ने किवें किरना चन्न नूरां दियां वाशाना रब रहमान दियां वाशाना रब रहमान दियां जिथे मर्जी बैठ पुकारे जा तू रब नू वाजा मारी जा जिथे मर्जी बैठ पुकारी जा रब नू वाजा मारी जा उन कुदरता सुनन सनान दिया हाथ खड़े करके कहो वाशाना रब ओ सुनदा कुल फरियादां जे ओ देंदा आप औलादां जे ओ पूरियां करदा मुरादां जे उन कुदरता करन करां दियां वाशाना रब रहमान दियां यार इकरा वाह कह दो हाँ वाशाना रब बेटा बैठ जाना नीचे वाशाना रब रहमान दियां वाशाना रब रहमान दियां मंजर बन गया जुमला सुनने वाला है इन्हें क्या अल्लाह कर्मा वाली बेटी मिल जाए ना नौशहरा विरका च बाबा बहुत आया ये जनाजे ना बड़े बड़े लोग शामिल ने हाँ हाँ सुनिए ध्यान आंदे ने लोगों में 12 लाख रुपया लेना है ये पुत्र भी चुप दे भरा भी चुप नहीं बाबा खड़ा हो गया आंदा लोगों में 12 लाख रुपया लेना है हुण कौन बोले मसला ते 12 लाख रुपए दा है ना हुण कौन बोले इन्हें क्या अल्लाह वालिया मैं 12 लाख लेना यदि मेरा पुत्र भी चुप भरा भी चुप यदि बेटी नू पता लगा दौड़ी दौड़ी आई आंदी वे मेरे बाबल दे बेलिया कर्जा मैं उतार दांगी मेरे बाबल दी मैयत में तो वेखी ना जावे आंदा नहीं मैनू अभी चाहिदा है इन्हें कन्नां दियां डंडियां उतार दित्तियां हत्थां दे कड़े ते ब्रेसलेट उतार दिते आंदी ले वे मेरे बाबल दे बेलिया अभी ते मैं इतने जोगी है कर्जा मैं उतार देवांगी बाबा उच्ची उच्ची रोन लग पिया आंदा लोगों मैं 12 लाख लेना नहीं मैं 12 लाख देना है यदि मान सी मेरे कोल मैनू आंदा मैं मरा मेरे वारसां नू दे आवी जे मैं कहंदा मैं 12 लाख देना है इहदे पुत्रा आखना सी मैं वारस है इहदे भरावां आखना सी मैं वारस है पर मैं वेखना सी मोहियां दा कौन वारस बनदा है आंदा अज पता लगा है धीआं घर मापिआं दे रहमतां लिआउंदियां मां
मापियां नूं दुख आवे बुक बुक ने रोंदियां मापियां दा दुख सुन रात तुर पैंदियां तवे उत्ते रोटी होए रोटी भुल जांदियां अज रोंदियां तेरियां जाइयां घर आ जा अम्मा राणीए बड़े दर्द ने जुमले बड़े मेरा जी पुत वंडाउण जमीना तियां दर्द वंडाउंदियां ने पुत लख वारी मूंह मोड़न तियां दौड़ियां आउंदियां ने पुत वंडाउण जमीना तियां कर्ज वंडाउंदियां ने पुत लख वारी हाथ जोड़ांगा आदे पुत्रों कूठे लवा लो किते कुड़ियां हिस्से